فرمایا کائنات دے لوگو جدو کتاب اللہ دی آیتاں دی تلاوت ہوندی ہے نا جنہ دے دل اندر اللہ پاک دا ڈارے او قرآن سنن لگ جاندے نے رون لگ جاندے نے قرآن سنن لگ جاندے نے ایمان بدن لگ جاندے نے قرآن سنن لگ جاندے نے ہچکیاں بجن لگ جاندیاں نے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک دن نماز فجر دی جماعت کروا رہے نے سورہ طور دی تلاوت کر دینے اور پردے کینے انہا عذاب ربی کا لواقع انہا عذاب ربی کا لواقع سیدنا حضرت عمر رون لگ پے روندیاں روندیاں اکھاں تو آنسو ڈلن لگ پے آنسو ہچکیاں وچ بدل گئے ہچکیاں سسکیاں وچ بدل گئیاں حتیٰ کہ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ قرآن پاک دی ایک قید نے انہاں دے دل تے اتنا سر کیتا حضرت عمر بیمار ہو گئے صاحب فراش ہو گئے لوگ جناب عمر دا کرے پتہ لینا لگ پے اور جڑا بندہ پتہ لے کے واپس جاندا سی او کہندا سی عمر اتنا بیمار ہے عمر نے تے بچنا ہی کوئی نہیں ہے کنیاں آیتاں وی آیتاں نہیں صرف ایک آیت قرآن پاک کی ایک آیت نے رلا دیا قرآن پاک کی ایک آیت نے اتنا بیمار کر دیا کہ دیکھنے والے سمجھنے لگے کہ اب عمر نہیں بچے گا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا ایک دن سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک دے اندر چاند بال سفید ویکھ لے چاند سفید بال دیکھ لے تے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کردے نے محبوبہ بڈھے ہو گئے ہو سونیاں تسی تے بڈھے ہوندے جا رہے ہو تے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو ڈل پے میرے آقا فرماندے نے اے میرے ابو بکر مینوں قرآن پاک دی سورہ تکویر نے بڈھیاں کر چھڈیا ہے قرآن پاک دی سورہ تکویر نے مینوں بڈھیاں کر چھڈیا ہے جدوں میں سورہ تکویر پڑھنا سورہ تکویر جیسیاں اور سورتاں پڑھنا تے مینوں ڈر لگن لگ پیندا ہے اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت ایک وقت آئے گا آسمان دا سورج بے نور ہو جائے گا ستارے جھڑ کے زمین دیاں گم دے اندر آ جان گے چاند اپنا حسن کھو بیٹھے گا زمین اندر دراڑاں پہ جان گیاں پہاڑ روئی دی طرح اٹھن لگ جان گے سمندراں دے اندر اگاں لگ جان گیاں حشرات سلر زمین وچوں نکلن لگ جان گے بڑے بڑے درندے شہراں دا رخ کر لین گے بندے جنگلاں ول دوڑ جان گے قبراں پھٹ جان گیاں تے قبراں دے وچوں مردے باہر نکل آن گے قبراں دے وچوں مردے باہر نکل آن گے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها قیامت دا زلزلہ آئے گا زمین ہلا دیتی جائے گی زمین دے خزانے باہر نکلان گے انسان کھلو کے کھڑا ہو کے کہے گا وقال الانسان ما لها اے او دولت جدی خاطر میں زور چھڑ دیتی اے او مال جدی خاطر میں پرا دے سینے وچ گولیاں مار دیتیاں اے او دولت پئیے جدی خاطر میں پینوں زہر والیاں گولیاں دے کے مار چھڑیا اے دولت پئیے جدی خاطر میں اپنے پراواں تے پرچے کرواندا رہیا اج اس دولت نو پوچھدا کوئی نہیں میرے نبی پاک فرماتے نے او میرا پیارا صدیق اے قرآن دی آیتاں میں پڑھنا ماں جدی وجہ تو میرے وال سفید ہوندے جا رہے نے اللہ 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 توجہ کرنا خد ہسی کدی روئے ہیں قرآن پڑھ کے یار دا لو لیٹر پڑھ کے رو لینے سجن دی کال سن کے رو لینے منڈے تے کڑیاں دیاں جدائیاں وچ رو لینے
کاروبار چ گھاٹا پی جائے تے رو لینے ہاں قرآن پڑھ کے سانو کدی رونا نہیں آیا قرآن پڑھ کے ساڈے دل کدی نرم نہیں ہوئے سیال کوٹ دے میرے پیارے نوجوانوں یار دا لو لیٹر پڑھ کے رو آنسوان دی کوئی قیمت نہیں کاروبار دے گھاٹے چ رو آنسوان دی کوئی قیمت نہیں اپنے سجن تے متر دی جدائی دے اندر رو کوئی قیمت نہیں اللہ پاک تو ڈر کے اکھ وچ آنسو دا ایک قطرہ کڈنا او جڑی اگ سمندراں دی جناب سمندراں دا پانی بجھا نہیں سکدی ایک اکھ دے آنسو دے قطرے نال اللہ پاک جہنم دی اگ ختم کر چھڈے گا ایک کمیز بھی دھونی ہوئے نا تے بالٹی دا پورا پانی لگ جاندا ہے انسان دے ایک آنسو دے قطرے دی ایڈی قیمت ہے ایک قطرہ بہا اللہ 80 سالہ دے گناہ تو کے رکھ چھڑے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اپنے آنسوانوں قیمتی بناؤ اپنے آنسوان دی قدر بناؤ نا سونے نالوں قیمتی نے اور تواڈے آنسو جڑے اللہ پاک دی یاد اندر تواڈیاں اکھاں وچوں نکلیا کرن اللہ اللہ ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں بخشش منگن والیاں کارن کھلا رحمت دا دروازہ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا غور کر دے جانا درا اللہ اللہ دراب تے دی وقار ایک آنسو جڑی اللہ پاک دی محبت دے وچوں نکلن بڑے انمول آنسو بڑے قیمتی آنسو اور او آنسو جڑے نبی پاک دی یاد اندر اکھ وچوں نکلن اللہ دے پیغمبر دی محبت اندر نکلن حدیث پاک اندر آندا ہے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھروں نکلے نا میرے پیغمبر نے مسجد نبوی بنائی میرے پیغمبر مدینے اندر تشریف لے کے آئے اللہ دا گھر بنیا مسجد نبوی بنائی اللہ پاک کے دعا کر لئیے نا حاجی جاندے پہنے ساڈے دل تڑپ دے پہنے حاجی جاندے پہنے ساڈے دل ترس دے پہنے اللہ پاک دی بارگاہ وچ دعا کرو نا اللہ پاک مینوں بھی تانوں بھی مکہ بھی وکھا دے مدینہ بھی وکھا دے اللہ اللہ مکے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو میں منگا دعاواں مکے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو میں منگا دعاواں خداوند بلاوے تے دم دم پلاوے میں رج رج کے پیواں تے ٹھنڈ پاواں مکے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو میں منگا دعاواں مکے دی آداں سکون دلاں دا مکے دی آداں سکون دلاں دا تے خاک مدینہ میں سرما بناواں مکے مدینے اللہ پاک مینوں بھی وکھائے تانوں بھی وکھائے اللہ اللہ توجہ کرنا نبی پاک مدینے دے اندر مسجد نبوی بنائی تے میرے پیغمبر ایک کھجور دا سکا دیا تنا ہے ادن اللہ دے پیغمبر ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے ایک عورت نے عرض کی تھی محبوبہ میں تانوں ممبر نہ بنا دیواں فرمایا جویں تیریاں مرضیاں سیال کوٹیا اور میری جناب ماؤ بہنوں پردے جندر گرائیاں ہو نوٹ کر لاؤ کوکے سام سام کے رکھ دیاں جے کنگن سام سام کے رکھ دیاں جے آگل بھی سانب کے رکھیا جے مسجد نبوی دے اندر سب تو پہلے ممبر لے آکے رکھیا ہے دیکھ عورت نے رکھیا ہے اے اللہ کے محبوب پیغمبر میں آپ کے لیے ممبر نہ بنواؤں فرمایا جی میں بی بی تیری مرضی انہیں مدینے دے اندر ایک لکڑہارے دی ڈیوٹی لائی لکڑہارے نے ممبر تیار کر دیتا مسجد نبی وچ ممبر رکھ دیتا گیا میرے پیغمبر خود ارشاد فرمان واسطے نکلے ماں عائشہ صدیقہ دے حجرے دے وچوں تے میرے نبی کھجور دے سکے تنے دے کولوں دی لنگ گئے نبی پاک چڑھ کے ممبر تے کھلو گئے ادھر اللہ دے پیغمبر نے خطبہ شروع کر
کر دیتا ہے، ادھر کسی بچے نے رونا شروع کر دیتا ہے، آہو داری نال بچہ روندا پیا ہے، چیخاں بلند ہوندیاں پیاں نے نا، صحابہ سجے کبے ویکھدے نے، ادھر ویکھیا، دائیں بائیں لیفٹ رائٹ یمین یسار، اے کون روندا پیا ہے؟ بچہ تے کوئی نہیں روندا پیا۔ پھر آوازاں کھادیاں ہوندیاں پیاں نے، میرے پیغمبر نے بھی اپنا خطبہ بند کر دیتا تے سارے مجلس دے لوگاں توجہ کیتی تے او کھجور دا سکا تنا پیا روندا ہے، اے روڑ دیاں آوازاں ہو دے وچوں پیاں دیاں نے۔ یہ بخاری ہے، نمائے وقت نہیں ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر منبر تو اترے، اللہ دے پیغمبر نے جا کے کھجور دے سکے تنے نج کر کے اپنے سینے نہ لگایا۔ صحابہ کہندے نے نبی پاک علیہ السلام دا سینہ جدو دے سینے نہ لگے آئے نا تے او انج چپ کرن لگ پیا، او جی میں بچہ روندا ہوئے تے ماں چک لوے نا تے ہٹ کورے پر کے بچہ چپ کر جاندا ہے، میں کھجور دا سکا تنا چپ کر گیا۔ تے میرے آقا فرماندے نے میرے یارو اگر میں نو سینے نال نہ لاندا اے قیامت تک روندا رہندا، او سیال کوٹیا ساڈے نالوں تے کھجور دا سکا تنا ہی چنگا ہے سکا ہے پر اللہ دے معبود دی محبت دے نال اندروں ہرا ہویا ہے سکا ہے پر اندروں کملی والے دی محبت نال سر سب تو شاداب ہے۔ ساڑھے سینیاں جتے نیوی نہ رہ گئی، اسی سنت دا قتل کریے، اسی حدیثاں دا مذاق اڑائیے، اسی شریعت کو پشے پست ڈالیے، اسی اللہ دے پیغمبر دی ہر حدیث دی مخالفت کریے، کون ماننے کے لیے تیار ہے؟ آج پیغمبر کی حدیث کو عورتیں کہتی ہیں مجھ سے پردہ نہیں ہوتا، بزنس مین کہتا ہے مجھ سے سود نہیں چھوڑا جاتا، اور یار یہ درزی کہتا ہے مجھ سے گانا نہیں چھوڑا جاتا، دلہا کہتا ہے مجھے رسم ہنا پر بینڈ باجا نہیں چھوڑا جاتا، سب کچھ چھوڑ سارا کچھ منی جانے ہاں تے کملی والے دیاں گلاں چھڑی جانے ہاں، اتوں ہریاں وچوں سکیاں، او سکا تنا اتوں سکائے وچوں کملی والے دی محبت نہ ہرا ہویا ہے۔ اللہ اللہ میں قربان، اللہ سانو بھی یہ محبت دے اچھی آمین آکھو۔ اللہ ساڑھے سینے کملی والے دی محبت نال تر کر دے وے، ساڑھے سینیاں دے اندر اللہ دے پیغمبر دا پیار آ جائے، کملی والے دی محبت نال اسی سر سبز و شداب ہو جائے۔ اللہ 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 کا فرمان علم نشرح لک صدرک منصوب قیس سے ورفعنا لک ذکرک، اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوب قیس سے ورفعنا لک ذکرک، اور جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے، مخدوم مربی ہے وہی والی کل ہے، اس پر ہی نظر اس پر کی نظر سارے زمانے کی لگی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ یاسین مزمل مدثر وہی طٰہٰ، کیا کیا نئے القاب سے اللہ نے نوازا، کیا شان ہے اور کیا شان ہے اس کی جو امنی لقبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے نازلن والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى۔ اپنے آنکھوں
آنکھوں کے آنسوؤں کو قیمتی بناؤ، ان کے ساتھ اپنے اللہ کی محبت کو وابستہ کرو، ان آنسوؤں میں کملی والے کی محبت کا درد پیدا کر۔ لکھاں من سونے نال بھی آنسو قیمتی نے، تے جے ایویں ہی بہا دے میں ایویں ہی ضائع کر دے میں، پھر ان آنسوؤں دی کوئی قیمت کوئی قیمت نہیں۔ اللہ اللہ توجہ کرنا۔ حضرات دی وقار آنسوਆਂ دی دوسری قسم ہوئے کملی والے دیاں اکھاں وچوں نکلن والے آنسو، آمنہ عبد در یتیم دیاں اکھاں وچوں نکلن والے آنسو کنہ واسطے کنہ واسطے ساڈے واسطے ساڈے واسطے، وہ ٹوپیاں والے ہو تواڈے واسطے، وہ داڑیاں والے ہو تواڈے واسطے، وہ سیال کوٹی ہو تواڈے واسطے، وہ بزرگوں تواڈے واسطے، وہ جوانوں تواڈے واسطے۔ وہ میرا تیرا مقدر کڈا اونچا ہے، 1444 سال قبل وہ مکہ کے اور مدینہ کے پہاڑوں میں ایک آمنہ کا در یتیم سجدے میں گر کر رو رہا ہے۔ کس کے لیے رو رہا ہے؟ سیال کوٹ وچ بہن والے نہ امتیاں واسطے رو رہے ہیں۔ ساڑھے مقدر کڈے چنگے، اپنی قدر تے پہچانو یار، اپنی عظمت تے پہچانو، پہچان تے کرو کہ اللہ پاک نے تانوں کڈا اونچا بنایا، کملی والا تہاڈی خاطر رو رہا ہے۔ ہائے ہائے اللہ اللہ توجہ کرنا۔ حضرات دی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دینے، ایک دن نبی پاک علیہ السلام فرمان لگے اقرا علیک القرآن، اقرا علی القرآن، اے عبداللہ بن مسعود میں نو قرآن پڑھ کے سنانا، میں نو قرآن پڑھ کے سنانا۔ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کر دینے محبوب نادل تو آڈے تیوں بے پڑھ کے میں سناواں۔ فرمایا ہاں ہاں آج میرا دل کردہ ہے میں کسی کو قرآن سنا، آج میرا دل کردہ ہے کو میں نے قرآن پڑھ کے سنائے۔ اللہ اللہ نے قربان جاواں۔ سیدنا حضرت عبداللہ بن مسعود فرما دینے میں قرآن پڑھنا شروع کر دیتا، کتھوں پڑھیا آج اسی کسی آفت نو کہہ دیئے سنا قرآن، پہلے تے بابا دیر کہنا پہ گا تے پھر جو کتے شروع ہی کرے نا تے کلو واللہ شروع کر دے گا، شروع ہونے دا بھی پتہ نہ لگے تے مکر دا بھی پتہ نہ لگے ہے۔ لیکن قربان جاواں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے قرآن کتھوں پڑھیا؟ حضرت عبداللہ بن مسعود نے سورہ النساء شروع کر دیتی ہے۔ اللہ اللہ فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تسالون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں میں قرآن پڑھدا جا رہا مگن ہو کے پڑھدا جا رہا، چلدے میں شاید تے پہنچیا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں اچانک میرے ہاتھ نو کسی نے ہاتھ ماریا، میں توجہ کی تینا مگن یہ جیسا قرآن پاک اندر پڑھدا چلا جا رہا، پتہ ہی نہیں کیڑی دنیا ہرمند دو جی کر کے ہاتھ ماریا تے میں اللہ دے نبی دے چہرے تے نظر پائیے تے نبی پاک دیاں اکھاں تو آنسو پہ ڈل دینے، اللہ دے پیغمبر روئی جا رہے نے تے نبی پاک حد دے شان فرماندے نے بس کر دے تلاوت روک دے۔ کدی غور کیتا یہ صاحب دا ترجمہ کیے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ محبوبہ قیامت کے دن ہم ہر ایک نبی کو اس کی امت پر بطور گواہ لے کر آئیں گے اور ہم آپ کو بھی آپ کی امت پر گواہ لے کر آئیں گے۔ آپ سے پوچھا جائے گا آپ نے قرآن بتلایا کہ نہیں بتلایا، آپ نے ہمارا طریقہ بتلایا کہ نہیں بتلایا۔ جنہیں حضرت عیسیٰ پیغمبر اللہ پاک پوچھیں گے قرآن پاک اندر لکھیا ہے اَحَمْتَ قُلْتَ لِلنَّاسِ عیسیٰ انہوں نے تنہوں آکھیا سی کہ مینوں تے میری ماں نو رب آکھیا جے تے حضرت عیسیٰ پیغمبر کمبن لگ جان گے، حضرت عیسیٰ پیغمبر تے روب تاری ہو جائے گا۔ ایسے طریقے اللہ پاک نبی پاک علیہ السلام نو کھڑا کر کے پوچھیں گے محبوبہ
ہے تیری امت جنہ تواڈا دین چھڑ دیتا جنہ قرآن چھڑ دیتا دسو خا تسی انہاں نو قرآن دسیا جی کہ نہیں دسیا تے نبی پاک گواہی دین کہ میں قرآن دسیا ہے اللہ دے محبوب پیغمبرو وقت دے منظر ویکھ کے رون لگ پے اس منظر نو خیال اندر لیا کہ میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں اودوں کیسا عجیب منظر ہوئے گا جدوں مینوں کئی اپنی امتیاں دے خلاف ہی گواہی دینی پے جائے گی امت دے غم وچ میرے پیغمبر رو پے ایک دن نبی پاک نے قرآن پاک دی شاید دی تلاوت کی تھی حضرت ابراہیم پیغمبر اللہ دے حضور دعا کر دینے اور فرمان دینے ربی انہن عدلن کثیر من الناس مفہوم بندہ ہے اللہ میں تیرا نبی ابراہیم دعا کرنا وا جڑے میرے امتی نے نا جڑے بجرے جناب میری نا فرمانی کر دینے انہاں اللہ پاک تو جویں دا مرضی سلوک کر حضرت عیسیٰ پیغمبر بھی دعا کر دینے مفہوم تقریباً وہ بھی ویندا ہے اللہ سونیا جڑے میرے امتی بن گئے انہاں نو معاف کر دے جنہاں نا فرمانی کیتی جویں مرضی کرنا اللہ اللہ میرے نبی دوواں نبیاں دی دعا تو بعد اللہ دے حضور دعا کر لگ پے تے میرے پیغمبر پڑھ دینے اللہم امتی اللہم امتی اللہم امتی اس دعا دا کی معنی بندا ہے اللہ سونیا حضرت ابراہیم نے آکھیا بندے تیرے نے حضرت عیسیٰ نے آکھیا بندے تیرے نے معاف کر تیری مرضی عذاب دے تیری مرضی لیکن میں محمد انج نہیں کہندا میں کہنا اللہ بندے تیرے نے امتی میرے نے بندے تیرے نے امتی میرے نے اللہ میرے امتی سمجھ کے انہوں معاف کر دے میں اللہ میرے امتی سمجھ کے نہ تے رحم کر دے میں اللہ میرے امتی سمجھ کے نہ تے کرم کر دے میں میرے پیغمبر روندے رہے میرے پیغمبر آنسو بہاندے رہے اللہ پاک دے حضور میرے پیغمبر اتنے کو روئے اتنے کو آنسو بائے اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا والا سوفا یوتی کا رب کا فتردہ محبوبہ قیامت والے دن میں تینوں تیری امت دے بارے راضی کر چھڑاں گا میں تینوں تیری امت دے بارے راضی کر چھڑاں گا میرے پیغمبر رو رہے نے میرے پیغمبر آنسو بہا رہے نے اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروں داریا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروں داریا اللہ اللہ کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ اوے کتنا احساس ہے کتنا احساس امت دا سی پیر نو ساری عمراں رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ ساری عمراں رب نو مناوندا رہیا اللہ اللہ نے قربان جاواں توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان لکل نبی دعوت مستجاب اللہ کریم نے ہر نبی کو ایک مستجاب دعا دی ہر نبی سے کہا ہر نبی نو آکھیا ہے ایک دعا اپنی زندگی جدوں منگو گے جڑی منگو گے جنی منگو گے قبول کرنا ہر نبی سیدنا حضرت نوح علیہ السلام نو اللہ پاک نے 950 سال زندگی دے اندر موقع دیتا ایک دعا دا جدوں منگ لو گے قبول ہے سیدنا حضرت ابراہیم پیغمبر نے 175 سال دی عمر دے اندر اللہ پاک نے ایک دعا دا موقع دیتا جدوں منگ لو گے میں قبول کر لواں گا حضرت آدم پیغمبر نے 1000 سال دی عمر دے اندر اللہ پاک نے ایک دعا دا موقع دیتا جدوں منگ لو گے اودوں ہی قبول کر لواں گا اللہ حاضر قیاس ہر نبی ہر پیغمبر ہر رسول نو اللہ پاک نے ایک دعا مستجاب دیتی اللہ اللہ تے صحابہ کر دینے محبوب اللہ پاک نے تانوں بھی دیتی فرمایا ہاں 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 میں نے بھی دیتی محبوبہ پھر تسی منگیے کہ نہیں تے میرے پیغمبر نے بڑی پیاری گل ارشاد فرمائی میرے آقا فرماتے ہیں میرے صحابیوں میں ہر نبی نے دعا منگیے میں نہیں منگی میں اپنی امت لئی سام کے رکھی ہوئی ہے میں نہیں منگی ہو دعا دو مہینے میرے نبی دے چلے دے گھر دے چلے وچ آگ نہیں بڑھ دے لیکن میرے پیغمبر نے اللہ پاک کو دعا نہیں منگی فاقے دے دن کٹے نے لیکن میرے پیغمبر نے اللہ پاک دی بارگاہ اندر دعا
دعا نہیں کی آسمان تو اعلان بھی آیا محبوبہ اے جڑا او پہاڑ نا اے دے وال اشارہ کر دے تیری جناب انگلی زمین تے بعد اندر آئے گی میں اس پہاڑ نو سونے دا پہلے بنا چھڈاں گا جے میں تیری انگلی دے اشارے نال چند ٹکڑے کر سکنا وا محبوبہ او پہاڑ نو سونے دا کیوں نہیں بنا سکدا اشارہ کرنا میرا سونا میں پہاڑ سونے دا بنا دیواں اللہ نانا میں دعا نہیں منگ سکدا بلال نو تپ دیاں گاریاں تے لیٹیا ویکھیا اے پر میرے نبی نے دعا نہیں منگی شیب ابی طالب دے اندر 2.5 سال تک میرے پیغمبر دے یار درختاں دے پترے کھان تے مجبور ہو گئے نے لیکن وہ دعا میرے پیغمبر نے نہیں منگی یار کوئی کردا ہے نہیں کسی واسطے جویں آمینہ دے در یتیم نے کیتا ہے پیدا کرن والے رب دی قسم ہے اکلوتے بیٹے دا باپ بھی اپنے بیٹے نے اتنا پیار نہیں کردا جتنا پیار کملی والے تیرے نال کردے نے جتنا پیار آمینہ دے در یتیم نے تیرے نال کیتا ہے اللہ اللہ میں قربان جاواں ایک دن سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور نبی پاک کنج کر کے کٹھے کر دے سین اندر بیٹھے تے ماں جی فرماندیاں نے محبوب کوئی زندگی دا یادگار واقعہ سناؤ نا جڑا تانوں کدی بھولدا ہی نہ ہووے اماں فرماندیاں نے میں گل کر کے اپنے کم کاج اندر مصروف ہو گئیاں اس غرض دے نال نبی پاک علیہ السلام ہن گل کر دے چند لمحات تو بعد جو اللہ دے پیغمبر بنو کوئی آواز نہ آئی تے میں پیچھے مڑ کے نبی پاک دے چہرے وال ویکھیا تے آپ دیاں اکھاں چوں دارو قطاراں سوڈل دے پینے نا اما فرماندیاں نے میں پریشان ہو کے نبی پاک دے کول آ کے بیٹھ گئی میں عرض کیتی محبوب کا تو رون لگ پے جے گل کی ہے میرے آقا فرماندے نے عائشہ او یادگار واقعہ جو یاد آ گیا ہے تے تاں اکھاں وچوں آنسو ڈل لائے نے اللہ اللہ محبوبہ ذرا مینوں وی تے سناؤ نا آقا فرماندے نے میری عائشہ جدوں میں ابتدان مکہ مکرمہ دے اندر اللہ پاک دے دین حنیف دی تبلیغ دا آغاز کیتا میں مکے دے چوکاں تے چرایاں دے اندر جا کے اللہ دا دین سنایا کردا اللہ اللہ تے ابو لہب اپنی چوڑی دے اندر پتھر پا لیندا تے میرے پیغمبر دے مگر ٹردا انج نالے پتھر ماردا تے نالے کہندا ایدی گل نہ منیا جے جھوٹ بولدا پیا ایدی آنکھیں نہ لگیا جے جھوٹ بولدا پیا ماد اللہ کسے نے آکھیا تبن یا محمد اللہ اللہ ماد اللہ ثم ماد اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ میرے دل اندر خیال آیا کیوں نہ میں مکے تو باہر جا کے اللہ دا دین سناواں میں طائف دی وادی دے اندر جان دا ارادہ بنایا مکیوں چل کے میں طائف چلا گیا حضرات دی وقار مکے تو طائف دا سفر ایڈا کوئی لمبا چوڑا سفر نہیں اج دے دور دے اندر 40-45 منٹ لگدے نے بندہ مکے تو طائف پہنچ جاندا ہے نبی پاک فرماتے نے میں طائف دی وادی دے اندر چلا گیا قبیلہ ثقیف بڑا بڑا قبیلہ طائف دا او دے میں سرداراں نوں جا کے ملیا انہاں نوں میں جمع کر لیا میں تواڈے نال کوئی ضروری گل کرنا چاہنا سارے سردار جمع ہو کے بیٹھ گئے میں انہاں دے سامنے دین حنیف دا پیغام رکھیا گل سنو ثقیف دے سردارو لات کچھ نہیں کر سکدا منات کچھ نہیں کر سکدا عزا کچھ نہیں کر سکدا حبل کچھ نہیں کر سکدا اے پتھر تے حجر تے شجر اے کسے کم دے نہیں قولوا لا الہ الا اللہ اعلان کرو نا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا تے حاجت روا کوئی نہیں میں اللہ دا نبی ہاں اللہ دا پیغمبر ہاں تے اللہ دا رسول ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام پیغام توہین سنا کے چپ کر گئے تے ثقیف دے سردار کہن لگے اللہ پاک نو تو ہی لبیا سے جنوں اللہ پاک نبی بنا دے تینوں رب نے کیوں بنایا اللہ سانو نبی بنا دا تینوں کیوں نبی بنایا نہ تیرے سر تے باپ دا سایہ ہے نہ تیری ماں موجود ہے نہ ماں جمیا کو بھرا تیرا موجود ہے رب نے نبی تینوں ہی بنانا سی سانو کیوں نہیں رب نے نبی بنایا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں نہ کڑ اٹھیا میں طائف دی عام لوگاں دے اندر تبلیغ دا سلسلہ شروع کر دیتا 7 دن میں طائف دے اندر باز کردا رہیا 7 دن میں طائف دے لوگاں نوں اللہ دا دین سناندا رہیا آخر جناب انہاں نے اپنی چوڑیاں وچ پتھر پا لے تے میں طائف دی گلی وچ لنگدا ساں تے میرے تے پتھراں دیاں بارشاں کریا کردے سن سیال کوٹیا پیدا کرن والے رب دی قسم ہے مینوں تہاڈا نہیں پتا مینوں تے اپنا پتا ہے میں جدوں انہاں گلاں تے آنا وا تے میرے رونگٹے کھڑے ہو جاندے نے روح کمبن لگ جاندی ہے اسی کادا دین سنانے ہاں اسی دین سنانا نے ہاں تسی پھلاں دیاں پتیاں سٹ دیو اسی دین سنانا نے ہاں تسی ساڈے کھانے پکاندے ہو اسی کادے وائے تے تبلیغاں کادے مبلغاں کروڑاں درود و سلام اس وائے تے خطیب تے جڑا دین سنان آیا ہے تے لوکاں پتھر مارے نے کروڑاں درود و سلام اس پیغمبر دی ذات پاک تے
ارباں تے خرباں درود و سلام آمینہ دے در یتیم دی ذات پاک دے آپ دے نالے نے پاک چو نکن والی دھول دے کروڑ میں ذرے تو میں دنیا دیاں دولتاں قربان کر دے ماں واہ وعد کرن والے آ سونیاں تبلیغاں تے تسی کیتیاں نے اسی تے کچھ بھی نہیں کیتا اسی تے کچھ بھی نہیں کیتا یقین جانو اسی کچھ نہیں کیتا تبلیغ تے میرے پیغمبر نے کیتی ہے نا اور لوگ حلوے کھا کے تے مرغے تے بٹیرے کھا کے دین سنانا کادا دین ہے دین تیو ہے جڑا میرے پیغمبر نے پتھر کھا کے سنایا ہے دین تیو جڑا میرے پیغمبر نے لوکاں دے تکے تے جڑکاں کھا کے سنایا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے میں اللہ دا دین سناندا گیا اے مینوں پتھر مار دے چلے گئے میں جناب طائف دی بستی چوں نکلیا تے نکلدا چلا گیا حتیٰ کہ 3 میل دا فاصلہ میں طے کیتا ایک کھجوراں دا باغ آیا ہے او دے جناب دیوار اندر اوٹ اندر میں آ کے بیٹھ گیا ہاں سر تو لگ کے پیراں تک پورے بدن وچوں خون تے جناب انج کر کے پھارے پہ نکلدے نے تے پورا جسم لہوہان ہے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کچھ دیر تو بعد طبیعت بہتر ہوئی اکھاں کھولیاں تے جبریل امین سامنے آئے کھڑے نے جبریل بڑے پریشان نے اللہ میں آکھیا جبریل کی گل ہے محبوبہ کچھ نہ پوچھو حج اسمان تے قرآن مچ گیا ہے آج فرشتیاں دی ہائے خائے ہو گئی ہے اینا طائف والے نو کی بنیا ہے اینا ماریا ہے تے کس محمد نو ماریا ہے اینا پتھر مارے نے تے کس کمری والے نو مارے نے اینا نو پتہ نہیں محبوب دی عظمت دا محبوبہ میں پوری تیاری نال آیا ہاں ادھر تسی آرڈر کرنا ہے ہاتھ چک محبوبہ مانگو دعا جڑی دعا اللہ پاک نے تانوں مستجاب دیتی ہے ادھر تہاڈی زبان چوں دعا دے جملے نکلنے نے میں 2 پہاڑاں دے درمیان پیس کے رکھ دینا ہے محبوبہ کھواواں والا فرشتہ نال ہاتھ چک کے تہاڈی زبان چوں دعا نکلنی ہے انہاں دا بچہ بھی کوئی نہیں لبنا پانیاں والا فرشتہ بھی نال تسی آرڈر کرنا ہے محبوبہ پوری بستی ڈبو کے رکھ دینی ہے چک میرے محبوب خط چکو نا اج منگو دعا جڑی اللہ پاک نے دیتی ہے جو نوح پیغمبر منگ گئے جو صالح پیغمبر منگ گئے جو ابراہیم پیغمبر منگ گئے ہن تسی بھی منگو سر تو لگ کے پیروں تک جو تواڈے بدن وچوں خون پیا ٹپکدا ہے اج نہیں منگنی تے کدوں منگنی ہے محبوبہ ہاتھ چک کے دعا منگو نا فرمایا ٹھیک ہے جبریل جے تو کہنا ہے تے پھر ہاتھ چک لینے ہاں میرے نبی نے ہاتھ چکے نے میرے آقا فرماندے نے اللہم اہدی قومی وانہم لا یعلمون اللہ انہاں نوں کچھ نہ آکھی انہاں نوں تیرے نبی دی شان دا پتہ ہی کوئی نہیں اللہ انہاں نوں تیرے نبی دے مقام دا پتہ کوئی نہیں اللہ انہاں نوں تیرے نبی دی عظمت دا پتہ کوئی نہیں حضرات تے دی وقار پتھر کھاتے پر دعا نہ منگی فاقے برداشت کیتے پارو دعا نہ منگی اور میرے پیغمبر دیاں بیٹیاں تے ظلم ہوئے لیکن وہ دعا نہ منگی میرے پیغمبر دے یاراں نوں پریشان کیتا گیا وہ دعا نہ منگی محبوبہ کدوں منگو گے محبوبہ کدوں منگو گے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت لگی ہوئی ہوئے گی عرش بریم مالک الملک دا موجود ہوئے گا اللہ پاک اعلان فرمان کے جہنم لے کے آؤ اور جدو جہنم لے آندا جائے گا حضرت ابراہیم پیغمبر اپنے گھٹنیاں دے بل زمین تے گر جان گے ہر نبی کمبن تے ڈر لگ جائے گا ہر نبی رو کے کہے گا اللہم رب نفسی رب نفسی رب نفسی جدو ہر نبی زبان چو رب نفسی دیاں صداواں لگاوے گا میں رب امتی کہہ کے اپنی امت بخشوا لواں گا او دو منگاں گا جدو میرے امتیاں تے اوکھا ویڑا آیا ہوئے او دو منگاں گا جدو میرے امتی پریشان ہون گے او دو منگاں گا جدو کوئی نبی بھی اپنی زبان چو اپنی امت دی گل نہیں کرے گا میں اپنی امت دی گل کراں ساڈے واسطے سانو تے کدی بھائی یار اتھے رات جاندے موٹر سائیکل نوں کوئی تکا لا دے نا اسی تے اودے وی سان مند رہنے ہاں جڑا کملی والا ساری زندگی روندا ہی تیرے لیے رہیا ہے اودی سنت لتاڑ کے لنگ جانا تین پرواہ کوئی اللہ اللہ میں قربان جاواں حضرات تے دی وقار دنیا دا وتیرا تے امداد کوئی کسے دے دکھ وچ ساتھی بن جائے اسی او دی ساری زندگی عزت کرنے ہاں ساری زندگی او دا قدر کرنے ہاں اللہ دے محبوب پیغمبر نے کتے کتے کم آنا ہے حضرات تے دی وقار اسی دنیا دا طور طریقہ ویکھیا ہے ایتھے محلیاں وچ ہی رہن والے ہوندے نے ساڈے اندر ہی پڑھن والے ہوندے نے پرائمری پڑھ گیا میٹرک پڑھ گیا ایف اے بی اے کر گیا اسلام آباد چلا گیا اتوں چلا گیا پھر
اتنا چلا گیا پھر وڈا افسر بن گیا پھر 4-5 گڈیاں اگے پیچھے آ گئیاں تے پھر محلیوں کو بندہ جائے نا تے گل نہیں سندا تے سلام نہیں لیندا او بندے تھوڑے جے تاں ٹر جان تے تھلڑیاں نو بھول جاندے نے قربان جاواں محبوبہ میں تہاڈی عظمت تو قربان جاواں سونیا میں تہاڈی عظمت تو میرے نبی کنے کو اونچے گئے اینے اونچے نہیں میرے نبی اونچے جاندے جاندے پہلے آسمان تے چڑھ گئے پھر دوجے آسمان تے چڑھ گئے پھر تیجے آسمان تے چڑھ گئے پھر چوتھے پنجویں چھویں ستویں آسمان تے پھر سدرۃ المنتہا تو تے چلے گئے ستے زمیناں تے ستے آسمان میرے پیغمبر دے پیراں دے تھلے ہو گئے ایڈا اونچا جا کے بھی میرے نبی نے بلایا نہیں اپنی امت نو ایڈا اونچا جا کے بھی میرے پیغمبر نے عرش بری دے گوانڈ رب نال گلاں کیتیاں نے تے اپنی امت دیاں کیتیاں نے اوتھے جا کے بھی ہاڑا پایا اوے امتیا تیرا پایا اوتھے جا کے بھی میرے پیغمبر نے رو کے رب کولوں کچھ منگیا ہے تے تیرا بھلا منگیا ہے تیری خیر منگی ہے ہر دم میرے نبی نے تیرا بھلا منگیا تو ہر دم تے نبی پاک علیہ السلام دی سنت دا مذاق اڑایا تو سجنا تے کہن تے گانے سن لے میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا تو منگیتر دے کہن تے سونے دی انگوٹھی پا کے میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا تو یاراں بیلیاں تے مگر لگ کے اپنی بیاواں شادیاں تے کنجریاں نچا کے تو میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا نبی پاک تینوں کسے موڑ تے بھلے کوئی نہیں تو کسے موڑ تے نبی پاک نال وفا کیتی کوئی نہیں کیڑا موڑ جتھے تو کملی والے دا دل نہیں دکھایا کتھے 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 ہر قدم تے ہر پیر تے ہر موقع تے تو اپنی پچھلی زندگی جے تو 18 سال نہ تے پچھلی زندگی ویکھ لے او جے تو 24-25 سال نہ تے پچھلی زندگی تے نظر مار تیری زندگی دا کوئی دن ایسا نہیں جس دن تو کملی والے دا دل نہ دکھایا